اس نو کہندے مولوی ساڈا یہ جا بابا کوئی لیاوے کٹ کے امام احمد رضا بریلوی جا سوال ہویا ایک صفحے دا جواب ہوئے 200 صفحے مفتی انہوں کہندے اسی کو پوچھ دے نہیں امام احمد رضا بریلوی نو محدث صورتی کو پوچھا کسی نے جناب تواڈے استاد تے مولانا احمد علی سہارنر پوری ہیں تے تواڈے پیر مولانا شاہ فضل الرحمان گنج مراد آبادی علیہ رحمان تسی احمد رضا ہی لائی رکھ دیو نہ کدی استاداں دا اتنا ذکر کیتا نے نہ اپنے پیراں دا کدی اتنا ذکر کیتا نے تے محدث صورتی فرمان لگے جیڑی محبت رسول مینوں امام احمد رضا کولوں ملی نہ مینوں پیراں کولوں ملی نہ استاداں کولوں لبھی بات ختم گل ختم حضور دی غلامی دی بات اے بابا جی امام احمد رضا بریلوی آخری ویلے بھی دنیا تو جدو جان لگے تے صدر و شریعہ فرماندے نے ایک مسئلہ درپیش آ گیا تے میں اعلیٰ حضرت گھر دستک دیتی تے میں کیا خواتین علیحدہ وہ میں ایک فتوہ پوچھنا کہندے نے میں اندر گیا تے اعلیٰ حضرت بریلوی دی روح پیراں وچوں نکل چکی سی اس ویلے سنا ہے مسلمان اہل سنت و جماعت تے بزرگاں نے جاندے جاندے میں کی گل کیتی صدر و شریعہ فرماندے میں نو اعلیٰ حضرت فرمان لگے امجد علی صبح میری بڑی بیٹی میں نو ملن آئی میں پورا دماغ ہوتے زور پایا او دا نا نہیں آیا میرے ذہن وچ آنا چاہیے بھی نہیں سی اس واسطے کہ اعلیٰ حضرت پہلے بات فرما دیتی جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا جدو سارا سامان بھیج دیتا تو پھر بیٹی دا نا کتھوں رہنا سی اگلی گل جڑی نال حضرت کی تھی فرمایا لیکن امجد علی حضور کی شان کے جتنے دلائل ہیں حضور کے دشمنوں کے خلاف جتنے دلائل ہیں اول تا آخر اب بھی میرے ذہن میں محفوظ ہیں بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا ساڑھے تے وڈے جان لگے میں ناموس رسالت دی بات کی تھی حضور دی غلامی دی بات کی تھی قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں